الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. فاضل جلیل عالم نبیل حضرت علامہ مولانا قاری محمد اشرف نورانی صاحب، امام و خطیب چک ہازا، مجاہد اہل سنت حضرت علامہ مولانا زوار حسین صاحب مہروی دامت برکاتہم العالیہ، خطیب اہل سنت زینت القرآ فخر القرآ جناب قاری محمد اصغر صادقی صاحب، مداح حبیب لبیب ثناخان مصطفیٰ جناب بھائی اشرف کمال صاحب، حضرت مولانا حافظ غلام شبیر صاحب، حضرت مولانا قاری ظہور احمد صاحب، دیگر حفاظ کرام، احباب ذی وقار، دوستان محترم، ماشاءاللہ ہمارے نقیب مہمان بڑے اچھے انداز میں محفل کو گرما رہے تھے. اللہ کریم ان کے زور بیان میں اور زیادہ برکتیں عطا فرمائے. اس ادارہ کے بانی و محتمم زینت القرآ احسن القرآ جناب قاری محمد نوید صاحب چشتی ہر سال بڑی محبت و عقیدت کے ساتھ اور بڑے اہتمام کے ساتھ یہ سالانہ محفل پاک کا انتظام و اہتمام فرماتے ہیں. اور ماشاءاللہ آج خوش نصیب بچوں کی دستار بندی بھی ہوگی. مہمان حضرات تشریف لا چکے ہیں. انشاءاللہ میری مختصر حاضری کے بعد بھائی اشرف کمال صاحب اپنی خوبصورت حاضری پیش کریں گے اور ہماری جماعت کے نامور خطیب شہنشاہ خطابت حضرت علامہ مولانا مفتی نصیر الدین صاحب رضوی کبیر والا سے وہ بھی تشریف لا چکے ہیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت، مشائخ اہل سنت. تشریف رکھیں میں سارے حضرات، سارے حضرات تشریف رکھیں. پیر طریقت، راہبر شریعت، صوفی باصفا، عاشق رسول جناب صوفی منظور احمد صاحب نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ اپنے قافلے دے نال تشریف لے آئے. اساں خوش آمدید آکھنے ہیں. اللہ کریم صحت و عافیت دے نال آپ نو لمبی عمر عطا فرماوے اور جس طرح آپ روحانی فیض اللہ والیاں کا تقسیم کر رہے ہیں، اللہ تعالیٰ اس سے مزید برکتاں عطا کرے. جس طرح کہ میں عرض کر رہا سا، اشارہ ہویا میں سادہ انداز وچ آ گیا کہ زینت القرآ جناب قاری محمد نوید صاحب الحمدللہ بڑی محنت نال دین مدین دا کام کر رہے ہیں اور بڑے مختصر عرصے وچ ماشاءاللہ بڑی ترقی کی تھی اس ادارے نے. اور ہر سال طلباء کرام قرآن پاک دے فیض کو فیض یاب ہو رہے ہیں. میں دل دیاں گہرائیاں نال دعا کرنا اللہ کریم اس ادارے نو مزید کامیابی، عروج، ترقی عطا فرماوے اور قاری صاحب نو صحت و عافیت نال لمبی عمر عطا کرے. اسی طرح دین مدین کی خدمت کردے رہن. اس ادارے دے جتنے بھی معامنین، محبین، مخلصین نے اللہ سب نو دین و دنیا دیا نعمتاں نال مالا مال کرے. توجہ فرماؤ، چونکہ میں
پہلے بھی ایک جگہ تے وعدہ کیتا ہویا سی پھر قاری صاحب نال تعلق ایسا ہے بھی انہوں چھاڑ نہیں سکتے، اس واسطے ایتھے بھی حاضری یقینی سی، چونکہ ادارے دا جلسہ بھی ہے، حفاظ دی دستار بندی بھی ہے، میں انشاءاللہ مختصر دو چار گلاں عرض کراں گا۔ توجہ فرماؤ، سب تو پہلی گل اے وے کہ اساں ساری زندگی بھی اگر سر سجدے وچ رکھ دئیے اور اللہ کا شکر ادا کردے رہیے، شکر ادا کردے رہیے، تے اس گل دا اساں شکر ادا نہیں کر سکتے کہ سانو اللہ کریم نے اپنے محبوب دی امت چو بنایا ہے، کہ جس امت وچ داخل ہون واسطے وڈیاں وڈیاں سفارشاں، دعاواں، التجاواں ہوندیاں رہیاں، سانو اللہ نے اس آقا کریم دی امت وچوں پیدا فرمایا۔ توجہ کرنا، میں ایک حدیث عرض کر رہا ہوں، تہاڈے تے میرے آقا نے فرمایا میرے غلاموں تہاڈی مثال تے اہل کتاب دی مثال اس طرح میں جویں اعلان کیتا گیا بھی کیڑے لوگ نے جڑے صبح تو لے کے دوپہر تک 1 روپیے وچ کم کرن۔ سرکار نے فرمایا یہودیاں نے صبح تو لے کے دوپہر تک 1 روپیے وچ کم کیتا۔ پھر کیا گیا وہ کیڑے لوگ نے جڑے دوپہر تو لے کے عصر تک 1 روپیے وچ کم کرن۔ فرمایا عیسائیاں نے دوپہر تو لے کے عصر تک 1 روپیے وچ کم کیتا۔ سرکار نے فرمایا پھر اعلان ہویا وہ کیڑے نے جڑے عصر تو لے کے مغرب تک، یہ مختصر وقت، عصر تو لے کے مغرب تک 2 روپیے وچ کم کرن۔ سرکار نے فرمایا میرے غلاموں او تسی ہو، فرمایا او تسی ہو کہ تہاڈے واسطے ٹائم بھی تھوڑا تے کم بھی تھوڑا تے اجرت بھی زیادہ، بل اجرت بھی اے سانو جڑا اللہ نے اے مقام دیتا ہے اور سانو جناب اللہ نے ساڈے تے خاص فضل و کرم کیتا ہے تے کس واسطے کہ اساں اللہ دے محبوب دی امت ہاں، اساں سرکار دے غلام ہاں۔ توجہ کرنا، آقا کریم دی اس نسبت کی وجہ نال او خوش نصیب بچے جنہاں نے قرآن پڑھیا، میں ایک گل کر رہا ایمان تازہ ہو جائے گا۔ سرکار جدو معراج والی رات آپ آسمانہ تے گئے نا تے جنت نو آپ نے ملاحظہ کیتا تے آپ نے ویکھیا جنت وچوں 4 نہراں جاری نے، 4 نہراں، پانی دی نہر جاری ہے، دودھ دی نہر جاری ہے، شراب طہورہ دی نہر جاری ہے، شہد دی نہر جاری ہے۔ آپ نے پوچھا بھی اے نہراں کتھوں نکل رہیاں نے؟ تے ایک فرشتہ آپ کو ایک مقام تے لے گیا، گل تے غور کرنا، ایک درخت ہے اور ان دے تھلے ایک عمارت ہے جنوں تالا لگیا ہوا ہے۔ آپ نے فرمایا اس تالے دی چابی لے آؤ، تے جواب ملیا بھی ان دی چابی تہاڈے کول ہے۔ اچھا ذرا سبحان اللہ، چابی تہاڈے کول ہے۔ سرکار نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، تالا کھل گیا۔ گویا اس تالے دی چابی کی سی بسم اللہ شریف، سرکار نے بسم اللہ شریف پڑھی، تالا کھل گیا۔ آپ نے کی ویکھیا؟ غور کرنا، اس عمارت دے اندر 4 ستون نے تے ہر ستون تے لکھیا ہے بسم اللہ الرحمن الرحیم، تے ہر ستون دے تھلوں ایک نہر جاری ہے۔ پہلے ستون دے تھلوں پانی دی نہر جاری ہے، دوسرے دے تھلوں شہد دی نہر جاری ہے، تیسرے دے تھلوں دودھ دی نہر جاری ہے، چوتھے ستون دے تھلوں شراب طہورہ دی نہر جاری ہے۔ اللہ دی طرفوں حکم ہویا اے محبوب تہاڈا جیڑا غلام ایک باری بسم اللہ الرحمن الرحیم پڑھے گا انہاں 4 نہراں دا مستحق بن جائے گا۔ توجہ فرماؤ، جڑا صرف بسم اللہ پڑھے او جناب انہوں اے فضیلت اور عظمت مل رہی ہے تے جن دے سینے وچ پورا قرآن ہوئے۔ ایک اور عرض کرا، اللہ تعالیٰ دے 4000 نام نے، 4000 نام، بولو کنے؟ 1000 اللہ دے نام او نے جڑا صرف خدا جاندہ ہے، 1000 نام او نے جڑے لوح محفوظ تے لکھے نے، 1000 نام او نے جڑے صرف فرشتے جان دے نے، تے 1000 نام مخلوق وچ مشہور نے۔ توجہ کرو کہ گل سمجھ آئے گی۔ 300 نام زبور وچ نے،
300 नां तौरात विच ने, 300 नां इंजील विच ने। बाकी किन्ने बच गए? माशाअल्लाह बच्चे दी रियाजी ठीक है, थोड़ी कमजोर है पिछे वाले। तवज्जो फरमाओ, बाकी किन्ने बच गए? 100। 1000 नां सिर्फ अल्लाह जान दे, 1000 नां लोहे महफूज ते लिखे ने, 1000 नां फरिश्ते जान दे ने, 1000 नां मखलूक च मशहूर ने। 300 ज़बूर विच, 300 तौरात विच, 300 इंजील विच, बाकी बच्चे 100 नां कुरान विच ने, 99 जाहिर ने ते 1 पोशीदा है। 99 जाहिर ने ते 1 पोशीदा है। हुण तवज्जो करना, तुसी खुश हो जाओगे जिन्हां बच्चों ने कुरान पाक हिफ्ज कीता है, जिहड़े जनाब कुरान पढ़ रहे हैं, वो खुश नसीब वालिदैन जिहड़े अपने बच्चों को कुरान पढ़ा रहे हैं। अल्लाहु अकबर। जिहड़ा बंदा एक बारी बिस्मिल्लाहिर रहमानिर रहीम पढ़दा है, गोया इस तरह है जिवें उन्हें इन्हां 4000 नामां दे नाल रब नूं याद कीता है। की पढ़े एक बारी? वो खुश नसीब जिन्हां दी जुबान ते बिस्मिल्लाहिर रहमानिर रहीम आई है ना, हजे भी कईयां ने नहीं पढ़ी। लेकिन तवज्जो फरमाओ, मैं एक होर हदीस अर्ज कर देवां। सरकार फरमाया, जेड़ा मेरा गुलाम एक बारी बिस्मिल्लाहिर रहमानिर रहीम पढ़े, फरमाया 4000 नेकियां उनदे नामे अमाल च आ जाणगियां। उच्चा बोलो, कितनी नेकियां? 4000 नेकियां। फरमाया 4000 नेकियां नाम अमाल च आ जाणगियां। 4000 गुना अल्लाह उसने मुआफ कर छड़ेगा, 4000 दर्जे बुलंद फरमा देगा। लो एक और बड़ी ईमान फरोज गल सुनो। जदों अल्लाह ताला ने सुलेमान अलैहिस्सलाम नू नबूवत अता फरमाई ते पूरी दुनिया दी बादशाही ते उसका वजह की बनी, तवज्जो करना। अल्लाह करीम ने जिब्रील अलैहिस्सलाम नू फरमाया कि जन्नत विचों खिलाफत दी अंगूठी ले जा। जन्नत विचों की ले जा? खिलाफत दी अंगूठी। जिब्रील अलैहिस्सलाम जन्नत च आए, जन्नत विचों खिलाफत दी अंगूठी लई, जड़ी सुरख याकूत ते जन्नत दी चांदी दी बनी हुई सी। सुरख याकूत ते जन्नत दी चांदी दी बनी हुई सी। जिब्रील अलैहिस्सलाम ने अंगूठी लई, आप लेके जनाब अंगूठी जदों सुलेमान अलैहिस्सलाम वल चले, गल ते गौर करना, रस्ते में जेड़ा भी फरिश्ता, कोई दरख्त, कोई पहाड़, जेड़ा भी रस्ते च आंदा सी ते आवाज आंदी सी, सुबहानक रब्बना मा हाज़ा नूर, सुबहानक रब्बना मा हाज़ा नूर। सुलेमान अलैहिस्सलाम वास्ते वो अंगूठी जिब्रील अलैहिस्सलाम लेके आए, उनदे ते लिखिया की सी? जड़ी गल तवज्जो तलबे, 3 सतरां लिखियां सन। 3 सतरां बोलो किनियां? इधरों आवाज नहीं आ रही। अजी ते बड़ा प्रोग्राम पे है, तुसी हुणे नाल ढिले हो गए हो, जरा उच्चा बोलो किनियां? पहली सतर लिखी सी बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, दूसरी सतर लिखी सी ला इलाहा इल्लल्लाह, ते तीसरी सतर ते लिखिया सी मुहम्मदुर रसूलुल्लाह। सुलेमान अलैहिस्सलाम ते तेरे ते मेरे आका करीम दा जनाब जिक्र, ओ कलमा शरीफ। इस वास्ते मैं कहना, तुसी ज़बूर चुक के देखो, तुहाडे ते मेरे आका दा जिक्र है। तौरात चुक के देखो, साडे आका दी शान है। इंजील चुक के देखो, सरकार दा मकाम है। हालांकि एक किताबा पहले नबियां ते नाज़िल होइयां, लेकिन इन्हां किताबां विच शान तेरे ते मेरे आका दी, अजमत तेरे ते मेरे आका दी, मकाम तेरे ते मेरे आका दा। अल्लाह करीम दसना ये चाहता है कि जमाना जेड़े नबी दा भी होवे, चर्चा मुहम्मद अरबी दा होएगा। नाराए तकबीर, नाराए रिसालत, अज़मत व शान मुस्तफा, रिफात व मकाम मुस्तफा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। पहली सतर विच बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, दूसरी सतर विच ला इलाहा इल्लल्लाह, तीसरी सतर विच मुहम्मदुर रसूलुल्लाह। जिब्रील अलैहिस्सलाम ने अंगूठी लिया के सुलेमान अलैहिस्सलाम को दी। गौर करना, आपने अंगूठी उंगल विच पा लई ते बतौर शुक्राने दे आप सजदे में चले गए। ते जेड़े लोग आप मौजूद सन, आप दे मनन वाले, वो भी सजदे में चले गए। सुबह तो लेके शाम तक सजदे च रहे। बोलो बोलो, सुबह तो लेके शाम तक सजदे च रहे। लोगों ने सिर चुक के सुलेमान अलैहिस्सलाम को देखना चाहा, लेकिन हैबत और नूर की वजह नाल आप ना देख सके।
پھر سلیمان علیہ السلام نے فرمایا سارے پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ. سلیمان علیہ السلام نے فرمایا سارے پڑھو. انہاں لوگوں نے پڑھیا تو پھر حضرت سلیمان علیہ السلام نو تے او انگوٹھی نو ویکھ سکے. لو میں آخری ایک حدیث عرض کر کے ختم کر رہے ہیں کہ اساں خوش نصیب ہاں کہ اساں لجپال نبی دی امت ہاں. اس سے واسطے سرکار فرمایا میرے غلاموں تہاڈی ایک رکعت توجہ کرنا تہاڈی ایک رکعت بنی اسرائیل دے لوگاں دی 1000 رکعات دے برابر ہے. ساڈی ایک رکعت بنی اسرائیل دے 1000 یعنی انہاں دی 1000 رکعتاں دے برابر اے اللہ کریم نے امت مصطفیٰ نو مقام عطا کیتا. توجہ فرماؤ حدیث سنو غور نال. حضرت موسیٰ علیہ السلام نے جدوں تورات دیاں تختیاں وچ پڑھیا کہ ایک امت ایسی آئے گی جنہوں اللہ بڑی شان عطا کرے گا بڑا مقام عطا کرے گا بڑی عزت اور عظمت عطا کرے گا. سلیمان حضرت موسیٰ علیہ السلام نے اللہ کی بارگاہ عرض کیتا کہ یا اللہ اے امت مینوں عطا کر دے مولا اے امت مینوں دے دے. اللہ کریم نے فرمایا تلک امت احمد تلک امت احمد اے میرے کلیم اے میرے محبوب دی امت ہے. موسیٰ علیہ السلام نے پھر تورات وچ پڑھیا توجہ میرے وال رکھو آپ نے پڑھیا کہ ایسی امت آئے گی غور کرنا اے انہاں حافظاں واسطے بہت بڑی سعادت ہے کہ پہلیاں جنیاں کتاباں نازل ہوئیاں نبی تو علاوہ امت وچوں کسے نو پوری کتاب زبانی یاد نہیں ہوندی سی. بے شک جنیاں کتاباں بھی نازل ہوئیاں نبی تو علاوہ امت وچوں کسے نو پوری کتاب زبانی یاد نہیں ہوندی سی. لیکن ایک قرآن پاک دا اعجاز ہے جناب 10 سال دا بچہ 12 سال دا بچہ 14 سال دا بچہ اس دے سینے وچ پورا قرآن موجود ہے. جدو موسیٰ علیہ السلام نے پڑھیا ایسی امت جنہاں نو انہاں دی کتاب پوری یاد ہوئے گی موسیٰ علیہ السلام نے کیا مولا اے امت مینوں عطا کر دے. اللہ کریم نے فرمایا تلک امت احمد اے میرے محبوب دی امت ہے. سبحان اللہ. پھر موسیٰ علیہ السلام نے پڑھیا غور کرنا کہ ایسی ایک امت ہوئے گی جیڑے نیکی دا ارادہ کرنگے صرف نیکی دا ارادہ کرنگے لیکن کسے وجہ نال نیکی کر نہیں سکنگے اللہ پھر بھی ثواب عطا فرمائے گا. ارادہ کرنگے صرف نیکی دا ہجے وہ کام کیتا نہیں اللہ پھر بھی نیکی دے گا. تے اگر وہ کام کر لینگے تے 10 تو لے کے 700 تک اللہ اجر و ثواب عطا فرمائے گا. موسیٰ علیہ السلام نے پھر کیا یا اللہ اے امت مینوں دے دے جڑے نیکی دا ارادہ کرن تو پھر نیکی لب جائے. اللہ نے فرمایا تلک امت احمد اے میرے محبوب دی امت. پھر موسیٰ علیہ السلام نے تورات دیاں تختیاں چ پڑھیا ایک ایسی امت جڑے نیکی دا حکم کرنگے برائی تو روکنگے جاہلیت دے خلاف ڈٹ جانگے. علامہ زوار صاحب گندیاں عقیدیاں دے خلاف ڈٹ جانگے حق تے ڈٹ جانگے پکے ہو جانگے. جدو موسیٰ علیہ السلام نے اے پڑھیا عرض کیتا مولا اے امت مینوں دے دے. اللہ کریم نے فرمایا تلک امت احمد اے میرے محبوب دی امت ہے. ہن غور کرنا جدو موسیٰ علیہ السلام نے ہر واری جواب ملیا تلک امت احمد تلک امت احمد اے میرے محبوب دی امت ہے تے موسیٰ علیہ السلام نے کیا مولا پھر مینوں بھی اس امت وچ داخل کر دے. پھر مینوں بھی اس امت وچ دیکھو جس امت وچ داخل ہون واسطے نبی دعاواں کردے رہے التجاواں کردے رہے اس امت وچ داخل ہون واسطے وڈیاں وڈیاں سفارشاں ہوندیاں رہیاں. اساں کتنے خوش نصیب ہاں اساں اس امت وچوں. اور غور کرنا میں بخاری دی ایک حدیث عرض کر کے گل نو ختم کر رہے ہیں. بخاری شریف دی حدیث ہے سانو اج اپنے مقام دا پتہ ہی نہیں سانو پتہ ہی نہیں کہ ساڑی حیثیت کی ہے. غور کرنا میں تہاڈی حیثیت دس رہا حدیث کی روشنی وچ. سرکار تشریف فرماسن ایک جنازہ گزریا جنازہ غور کرنا بخاری شریف دی حدیث. صحابہ کرام نے ان کی تعریف کی تھی بڑا چنگا بندہ سی نیک آدمی سی نمازی سی کدے کسی نال کوئی لڑائی جھگڑا نہیں سی دنگا فساد نہیں سی. اللہ دنگا فساد کرن والے تو سانو بچاوے. اے جڑے جناب دہشت گردی تے ڈانگ سوٹا تے دنگا فساد اللہ سانو اس تو بچائی رکھے. اچھا ذرا آکھو آمین.
آج کل اس دعا دی بڑی ضرورت ہے. توجہ فرماؤ کہ صحابہ کرام نے اس بندے دی تعریف کی تھی. سرکار نے فرمایا واجبت واجبت واجب ہو گئی واجب ہو گئی واجب ہو گئی. پھر تھوڑی دیر بعد ایک جنازہ گزریا. صحابہ نے کیا بندہ ٹھیک نہیں سی, ان دے اخلاق ٹھیک نہیں سن, اے بندہ ان دا کردار ٹھیک نہیں سی. سرکار نے فرمایا واجبت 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 واجب ہو گئی واجب ہو گئی. صحابہ کرام پریشان نے کہ معاملہ کیے, پہلا جنازہ گزرے اساں بندے دی تعریف کیتی ہے, سرکار فرماتے نے واجبت واجب ہو گئی. دوسرا جنازہ گزرے اساں کہ بندہ ٹھیک نہیں, سرکار فرما رہے نے واجبت واجب ہو گئی. صحابہ نے ہاتھ جوڑ کے عرض کیتا حضور گل سمجھ نہیں آئی, ہن توجہ کرنا. آقا کریم نے فرمایا میرے غلاموں تساں تہاڈی کوئی حیثیت معمولی نہیں. ذرا آکھو نا سبحان اللہ. فرمایا تہاڈی کوئی حیثیت معمولی نہیں, اللہ نے تہانوں بڑا مقام دیتا ہے, تہانوں بڑی شان دیتی ہے, تہانوں بڑی عزت عظمت دیتی ہے. فرمایا انتم شہداء اللہ فی الارض. سرکار فرمایا تساں زمین تے اللہ دے گواہو, تساں زمین تے کندے گواہو, اللہ تے گواہو. فرمایا اے اللہ نے تانوں مقام عطا فرمایا ہے, تسی زمین تے اللہ تے گواہو. فرمایا جن دے حق وچ تساں چنگی گواہی دیتی ہے اللہ نے ان دے واسطے جنت واجب کر دیتی ہے, جن دے تساں دوسری گواہی دیتی ہے اللہ نے ان دے حق وچ جہنم واجب کر دی. اللہ اکبر کبیرہ. اور توجہ کرنا دوستان محترم, قیامت والے دن جنتیاں دیاں, بولو کنیاں, جنہاں نے جنت جانا ہوئے گا, جنتیاں دیاں 120 صفحہ ہون گیاں. بولو کنیاں صفحہ؟ 120 صفحہ ساریاں دیاں, ساری امتاں دیاں. لیکن خوش ہو جاؤ سرکار دے غلاموں, تیرے تے میرے آقا نے فرمایا میرے غلاموں انہاں وچ 80 صفحہ میری امت دیاں ہون. واہ واہ سبحان اللہ سبحان اللہ. بولو کنیاں صفحہ؟ 80 صفحہ فرمایا میری امت دیاں ہون گیاں, تے باقی 40 صفحہ جڑیاں نے او ساریاں امتاں دیاں ہون گی. کیا بات ہے کیا بات ہے. ساڑیاں کنیاں ہون گیاں؟ اچھا بولو ذرا. یہ سارے سرکار دے غلاماں نے تے جنت جانا ہے, جنت بنی سرکار دے غلاماں واسطے وے. توجہ فرماؤ اور اگلی گل سنو کہ قیامت والے دن باقی ساریاں امتاں, حالانکہ قانون کیے, اصول کیے, قاعدہ کیے کہ جڑا پہلے آندا ہے اوندا نمبر پہلے ہوندا ہے کہ نہیں. اس بھائی دی مہربانی ہے کہ میں بادشاہ ہاں لیکن انہاں مینوں نمبر دے چھڑیا ہے, لیکن اصول یہ ہے, قانون یہ ہے, جڑا پہلے آوے اوندا نمبر پہلے ہوندا ہے. کئی بندے تے لڑ پیندے نے, میں پہلے آیا یار تو بادشاہ ہے پیچھے ہوندا ہے کہ نہیں ہوندا. لیکن توجہ کرنا, سرکار فرمایا میرے غلاموں تہانوں اللہ نے یہ مقام دیتا ہے کہ قیامت والے دن باقی ساری امتاں ایک پاسے انتظار کھڑیاں ہون گیاں. فرمایا سب تو پہلے میری امت جنت میں جائے گی. سبحان اللہ سبحان اللہ. اچھا کو ذرا سبحان اللہ سبحان اللہ. یار کتنی بڑی خوش نصیبی ہے ساڑھے واسطے کی مقام ہے کہ قیامت والے دن اسی آئے سارے تو بعد وچاں, آئے سارے تو آخر وچاں, لیکن جنت وچ سب تو پہلے. اچھا بولو جنت وچ سب تو پہلے. اے سانو مقام کیوں ملے ہے, اے عظمت سانو اللہ نے کیوں عطا کیتی ہے, اے شان اللہ نے سانو کیوں دیتی ہے. اس واسطے اللہ نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس, کہ اے جڑی امت مصطفیٰ اے ساری امتاں نالوں افضل ہے, بہتر ہے, چنگی ہے. کیوں چنگی ہے؟ اسی تاں چنگے ہیں بھی اسی کوئی نمازاں زیادہ پڑھ رہے ہیں, اسی تاں چنگے ہیں بھی اسی کوئی مسجداں زیادہ خوبصورت بنا رہے ہیں, اسی تاں چنگے ہیں بھی ساڑھے وچ لوگاں دیاں داڑیاں زیادہ نے. نہیں, ویکھو میں گل عرض کر رہے ہیں, آخری پیغام دے رہے ہیں کہ پہلیاں قوماں گناہ کر دے سن, لوگ دروازے تے لکھیا جاندہ سی, حاجی صاحب گناہ بھی لکھیا جاندہ سی, نال ان دی سزا بھی لکھی جاندی سی. اس بندے نے اے گناہ کیتا ہے اے سزا ہے, اس بندے نے اے جرم کیتا ہے اے سزا ہے, دروازے تے لکھیا جاندہ سی. لوگ پڑھتے سن اے بندہ پاپی ہے, انہیں اے کم کیتا ہے. لوگ گناہ کردے سن, متھے تے لکھیا جاندہ سی. لوگ گناہ کردے سن, شکلاں بدل جاندیاں سن. اج اسی پہلیاں قوماں نالوں وڈے گناہ کر رہے ہیں, پہلیاں قوماں نالوں وڈے جرم کر رہے ہیں, لیکن اج ساڑھے دروازے تے نہیں لکھیا جاندہ, اج ساڑھے متھے تے نہیں لکھیا جاندہ, اج ساڑھی شکلاں تبدیل نہیں ہو رہی ہیں. کیوں؟ اللہ کریم فرماندہ ہے اس واسطے
کہ ہن میں تہاڈے کرتوت نہیں ویکھدا، میں تے یار دی نسبت ویکھنا، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میں تے یار دی نسبت ویکھ رہا، اج اساں بچے ہوئے ہاں تے لجپال نبی دا صدقہ ہے، کیا بات ہے۔ اج ساڑیاں شکلیں تبدیل نہیں ہو رہی ہیں تے رحمت والے آقا دا صدقہ ہے، اج ساڑے دروازے تے نہیں لکھیا جا رہا تے اے میلاد والے آقا دا صدقہ ہے۔ بے شک، بے شک۔ اللہ اکبر۔ ساریاں تو پہلے جناب اساں جنت وچ، باقی سارے لوگ انتظار کر رہے ہون گے سرکار دے غلام صاحب تو پہلے جنت وچ۔ اس واسطے اپنی عظمت نو سمجھو، اپنے مقام نو سمجھو، اپنی حیثیت نو سمجھو، اور جس مقصد واسطے اللہ نے سانو دنیا وچ بھیجیا ہے اس مقصد نو اساں اپنے ذہن وچ بٹھا لئیے، اپنے نبی دے دسے ہوئے طریقے دے مطابق اساں زندگی گزاریے، اور سرکار دے عشق و محبت وچ، آپ دی غلامی وچ بس غداری نہ کریے۔ آقا کریم فرمایا بس غدار نہ بنیا جے، وفا کرنا تہاڈا کام ہے، بس میں تہاڈی قبر بھی سنبھال لواں گا، حشر بھی سنبھال لواں گا۔ واہ واہ، سبحان اللہ۔ آج تے جناب پتہ لگ گیا بھی کون جناب اصلی کون ہے تے کھوٹا کون ہے تے حق تے کون ہے تے جھوٹ تے کون ہے تے عاشق کون ہے تے منافق کون ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ایک جھٹکے وچ ہی پتہ لگ گیا سارے۔ بے شک، بے شک۔ اللہ کریم سمجھ عطا فرماوے، سرکار دی غلامی وچ اللہ سانو زندگی گزارن دی توفیق دے وے، جڑے سچے نے انہاں دے نال ہو جاؤ، جڑے حق تے نے انہاں دے نال اپنا تعلق قائم کرو، انشاءاللہ ایتھے بھی بیڑا پار ہو جائے گا، اگے بھی بیڑا پار ہو جائے گا۔ اللہ کریم ادارے نو کامیابی عطا فرمائے، آمین ثم آمین۔ ماشاءاللہ۔